گل تو بہت اگے چلی گئی. اب تو پچھلی رات اس طرح پچھلی رات ایک نوجوان آیا اپنے دے نال دو بھائی بھی سن, وہ ماما بھی سی. وہ کہنے لگا جی میں امریکہ کسی کام گیا, کمپنی نے بھیجا ملازمت واسطے. ایئرپورٹ تے اتریا تو میرا موبائل انہیں ویکھیا تیری تصویر. وہ مینوں علیحدہ لے گیا, کھولیا تو تیریاں تقریراں. انہیں کہا تو اس بندے نو مننا؟ انہیں کہا ہاں. انہیں کہا تو دہشت گرد ہے. انہیں کہا جیو جا بھی ہے میں دے نال. انہیں کہا تیرا نقصان ہو سکتا. انہیں کہا کی نقصان ہو سکتا؟ انہیں کہا کچھ بھی ہو سکتا. انہیں اور ٹیماں منگائیاں. انہیں کہا میرے موبائل چیک. انہیں کہا تو اینو کیوں سندا ہے؟ انہیں کہا میرا دل ہے میں دے نال. انہیں کہا اے تے ممتاز قادری نال کھڑیا. انہیں کہا اے بھی کھڑیا تے میں بھی نال کھڑیا. انہیں 3 پیپر میرے اگے رکھن بھائی اتنے رکھ. آسیہ ملونہ دے بارے بھائی چنگی ہے تے مولی خادم دہشت گرد ہے تے ممتاز قادری قاتل ہے. اے 3 گلاں لکھ. میں وہ نال کھڑیا. انہیں 5 سال واسطے مور لا کے انہیں واپس بھیج دیتا. انہیں کہا میں دسن آیا کہنا حضرت صاحب تہاڈے محبت کیتی بھلا چس بڑی آئی. جیڑے نہ مولوی نہ حافظ نہ قاری اتنے کہہ دینا کہنا میں لکھ دینا کہ میرا اس نال کوئی تعلق نہیں دے. میرا انہوں لا دینا سی. انہیں کہا میں کہندا سی اے شکر کرو میرے واسطے مزید دعا کرو اللہ میرا ایمان بچا لیا. اے او منڈا نہ داڑ نہ حافظ نہ قاری نہ مولوی, داڑھی بھی کوئی نہیں سی رکھی. او مولوی جی دے بارے تسی گل کرنے ہو تو ذرا پوچھو وہ جڑیاں گلاں کرنا. ایتھے تک درد اٹھے ہوئے ہیں انہوں نے بھائی لبیک والے جڑے نو. ٹرمپ نو کیڑا درد ہے؟ چلو ٹرمپ نہ درد بجائے مودی دا بھی بجاوے, لیکن ایتھے جڑے بیٹھے نے انہاں نو کیڑا درد ہے؟ کہ سیالوی صاحب دی محفل ہوتے علامہ یوسف صاحب نہیں آ سکتے, مولی خادم نہیں آ سکتا. اور میں آکھا ٹرمپ دا درد تے اسی مندے ہاں کیونکہ وہ تے رسول اللہ دے دین دے دشمنن شروع تو اج بھی وہ دین دے دشمنن. اسی انہاں دے ہندو دا بھی درد مندے ہاں, سکھاں دا بھی مندے ہاں. تانوں کیڑا درد ہے؟ بس تساں اپنا درد دس دیو کہ جناب مولی خادم نے تقریر کیوں نہ کرے. او امریکی ایئرپورٹ تے تو درد ہوئے نا بھائی مولی خادم دہشت گرد ہے. تے ایتھے کیڑا درد ہے؟ اے قرآن پڑھنا بھی درد ہے. تسی شیرو اپنے آپ نو بدلو, حضور دے دین نال کھڑے ہو. ہاں نہیں تے اور کئی کرتارپور دے بارڈر کھل جانے نے. ہاں مسجد میں جو سپیکر تے اترے لیکن رنجیت سنگھ دا مجسمہ تا لایا نہ اگلے. حضور دی تلوار دی ساری زندگی نفی کی تھی, اسلام تلوار سے نہیں پھیلا. میں آکھو رنجیت سنگھ دا مجسمہ جڑا لایا نے قلعے وچ تے او دا مجسمہ لا کے تے تھلے تلوار لٹکائی نے. اے تے او تلوار ہے جنہیں مسلماناں دیاں گردناں کٹیاں. اے تے او تلوار ہے جس دی طاقت نال رنجیت سنگھ بادشاہی مسجد نو استبل گھوڑیاں تے خچراں دا بنایا. اے تے او تلوار ہے جے ذریعے سنہری مسجد وچ گھوڑے تے خچر بدے گئے. اے تے او تلوار ہے جنہ شرف النساء مسلمانوں دی دھی دی قبر کھود کے تے اس تلوار نے اپنے زور نہ مسلمانوں دی دھی دی قبر کھودی. قرآن تے تلوار کٹ کے وہ سکھ لے گئے. اے تے او تلوار ہے جے منن والیاں 70,000 پاکستان بندیاں مسلمانوں دیاں دھیاں ہندو تے سکھ چک کے لے گئے. اور ہندو سکھ جمدیاں مر گئیاں. محمد بن قاسم انہاں نوں لین کوئی نہ گیا. اے تانوں اس تلوار تے کیڑے فخر ہے جڑا رنجیت قلعہ بنایا اورنگزیب عالمگیر سامنے مسجد بادشاہی. ایتھے سکھ دے مجسمے دا کی کام ہے او سانوں ہی دسو کوئی. ایدا سوال ہے جواب دیو, سانوں بھی کوئی دا جواب دیو. اٹھو نہیں تو سب کچھ مجسمے لگ جانے نے. او دے تھلے شیر پنجاب لکھیا انہوں نے. اور دسو اے شہاب الدین محمد غوری دے شیر کدھر گیا؟ اور دسو جناب علاؤالدین خلجی کدھر گیا؟ اور التمش کدھر گیا؟ سلطان ٹیپو شہید کدھر گیا؟ ہاں جد او کدھر گیا؟ اور دسو اے قطب الدین ایبک کدھر گیا؟ اور دسو اے اگر انہوں نہیں سی مندے تو داتا علی اجمیری کدھر گئے؟ اور سلطان الہند کدھر گئے؟ اور سکھ تہاڈا شیر پنجاب ہے. دسو جی داتا صاحب تے سلطان الہند بابا فرید تے اے حضرت میاں امیر تے سارے تے اعلیٰ حضرت بریلوی تے مجدد الفسانی اے سارے محبوب الہی خواجہ نظام الدین اولیاء تے سارے اوے شیر کدھر گئے؟ اور تھلے سکھ شیر پنجاب ہے. اسی یہ گلاں کردے سی نا تے تسی اسی پہلے میں گلاں کردا سی لوگ کہندے بڑی ڈاڈیاں گلاں کردا. ہن تے تواڈے سر آ چڑھے نہ اگلے تواڈی تاریخ مٹا کے اگلے رکھ دیتی. سکھ جڑا او کانا رنجیت سنگھ او شیر پنجاب تہاڈا بن گیا. این جناب انہوں تصویر بنا کے تھلے دے نال تلوار لٹکا دیتی. تساں تے ساری زندگی اج بھی مولوی پیر حضور دی تلوار دی نفی کر دین.
ہاں جی بالکل کرتے ہیں، نہیں کرتے سارے کرتے ہیں، حضور دی تلوار دی نفی نہ کر۔ اے مسلمان گھراں وچ بیٹھ کے کہ جی تلوار سے اسلام نہیں پھیلا، تو پھر رسول اللہ جڑی تلوار چاہیے وہ پھر کی کہو گے، وہ بارے کی تواڈے کول او کی تعویل ہے اس دی؟ تے رسول اللہ دے گھر 12 تلواراں لٹک رہی ہیں سن، وہ کی تعویل ہے؟ حضور نے خالد بن ولید نو فرمایا اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار ہے، او ایدی کی تعویل ہے؟ حضور نے میدان احد وچ این تلوار چاہیے، تسبیح تے نہیں چاہیے۔ فرمایا اینو کون لوے گا؟ ابو دجانہ آگے آئے، انہاں کہا جی میں لواں گا۔ عرض کی تھی حضور دا حق کے، فرمایا اتنی چلے ٹیڑھی ہو جائے، تسبیح ٹیڑھی ہو جائے، جو تلوار ٹیڑھی ہو جائے۔ عرض کی تھی حضور ہو رہے دا کی ہے؟ فرمایا جس ہاتھ چ ہوے میدان چ نسے نہیں۔ عرض کی تھی دا ہور کی حق کے؟ فرمایا کسے مسلمان تے نہ چلے۔ مولانا کھڑے ہو، وہ ابو دجانہ کیویں چلے؟ ہن کوئی سمجھ آئی گل؟ حضور کیڑے مطلب تسی کی کردے ہو؟ این چلے میں صحیح ہوندا، میں تانوں صحیح چل کے دکھاندا کہ ابو دجانہ کنج چلے۔ تو پھر حضور نے فرمایا یہ چال اللہ کو بڑی ناپسند ہے، لیکن میرے دشمنوں کے سامنے پسند ہے یہ چال۔ کی بنے گا، کی بن گیا، کی ایسا ایڈ جرم کر بیٹھے۔ اقبال کہندا از غلامی دل بمیرت در بدن، از غلامی روح گردت بار تن، از غلامی ذوف پیرے در شباب، از غلامی شیر غاب افگندن آب، از غلامی بزم ملت فرد ایمان بہ ایمان اندر نمر، یکے اندر قیام بہ در سجود، کاروبارش چون صلاتے بے امام۔ اقبال کہندا جب قوم غلام ہو جان تو پھر انہوں نے جوان بھی بڑھے نظر آنے، انہوں نے شیراں دے بھی دند ڈے پوندے۔ او جناب شیر بجائے اس دے کہ کشمیر وال چل لاہور چلن ریپ ہو رہا مسلمان بچیاں دے، او شیر کشمیر اقبال کہندا جدوں شیراں دے دند ڈے پون نا او کشمیر چلن دے بجائے پھر لاہور میچ کھیڈ دین کرکٹ دا۔ ہاں ادھر این اس ٹائم جدوں مسلماناں دیاں دھیاں چکیاں جا رہی ہیں کشمیر وچ تے لاہور میچ ہو رہا۔ میں تے نہیں پڑھیا، تسی پڑھیا جی کوئی؟ میں کوئی تاریخ اسلام وچ کوئی دسے ہو جی گل کہ قیامت گزر رہی ہوے کشمیر وچ تے لاہور وچ میچ ہو رہے ہوے، کدی سری لنکا دی ٹیم آ رہی ہوئے 13,000 پولیس والے انہاں دی حفاظت تے چلے جان، تے جڑی کشمیر ریپ ہو رہے ہیں کہندے نہیں وہ تے ایک عام حصہ ہے نا کہ میچ ہونا بڑا ضروری۔ تے جیڑا ایتھوں لڑن جائے گا جہاد کرن او پاکستان دا غدار ہے، جیڑا جہاد واسطے ایتھوں جائے گا وہ پاکستان دا غدار ہے، تے اوتھے جیڑا کشمیریاں وال جائے گا تو کشمیریاں دا دشمن ہے، تے جیڑا میچ لاہور کھڑائے گا وہ سجن ہے۔ جنہ کشمیر دی مدد نہ کی تھی سب کچھ ہوندیاں پلے، اور جنہ کشمیر دی مدد نہ کی تھی اور سب کچھ ہوندیاں پلے، اتھے اتھے دوئی جہانی ککھ نہیں انہاں دے پلے۔ سانو بھی دسو یہ گلاں۔